معاملات گزرے حضرت معاویہ دے نال تے انہاں دے وچ شمولیت ہویا ہے عبداللہ بن سبا آ جائے مطابق باقی یہ بالکل بیٹا نہ گل نوں ملیا میٹ کرنی جویں تفتیش دا رخ بدل لی پولیس ایویں بندہ اصل چھڈ دے ادھر نوں رخ پھیر اداں عبداللہ بن سبا سی پھر کدھر گیا ہاں ساری سلطنت فطور پاؤندا رہا تے انہاں دسدے آ گورنر آؤں کر دیندا سی یہ بھی حضرت عثمان تے گورنر دی تے انہاں دی نالائکی ہے تے بجائے انہوں پھانسی دین تے کتے نوں جے کوئی ہیگا سی شہر نوں کرتا اوتھے اگ لاوے او لاتی اگریز کرتا کچھ بھی اور بعد دسدے نہیں تو کدھر گیا پھر آسمان انہوں اٹھا لیا زمین نکلی بناوٹی گیا یہ شکر ہے عبد الرحمان المعلمی جڑے ساڈے اہل حدیث عالم سی نا یمن انہیں بہت اچھے طریقے نال لکھا جدو پرویزیاں نے آخیا نا سنت دے منکر جڑے سی مصر کہ تسی کیڑا دین لئی پھر القید سیاسی نہ رکھیا کیا پڑھیا مکاری دے طور کے عبداللہ بن انہیں آخیا بھائی اللہ جزائے خیر دیتا حسین نوں کہ انہیں اس افسانے تو ہوا کر دیتی ہے اور جزائے خیر دے کہ انہیں بالکل واضح کیتا کوئی عبداللہ بن سبا نہیں کوئی غلطیاں حضرت عثمان دیاں سی مسلمان اٹھے سی صحابہ دے خلاف اٹھے کسی یہودی دا کوئی دخل نہیں اہل حدیث عالم دی پئی ایڈا وڈا جنہیں کئی جلداں اصلی صاحب ہوراں نے رکھیاں مارے عبد الرحمان بن المعلمی نوں پوچھ لو بناوٹی گل